قدم قدم تے قیمتاں پرے نے قدم قدم تے قیمتاں پرے نے نقش قدم تے جھگیاں پان والے رات کفر سیاہ اندھیری اندر جانا بال کے چاننا لان والے اچھا تور دی اگ گواہی دے ایتھے آئے نے ٹھنڈ پہنچان والے اکھی وسدیاں اجڑے دلاں تانی دوروں صد گلزار وسان والے وفادار سرکار دے جان پاگا روے پیار دی پینگ الا ہلاریاں تے چڑے ہوئے طوفان وچ چھال لائی رکھی اکھ نہ خشک کناریاں تے سریوار کے سر بلند ہاساں اپنی آقا دے پاک اشاریاں تے شالا کرے منظور گلزار سیدن سنے سنگیاں پاک دواریاں تے ہاں بھکے ہونے جتھے موتی ملنیا تھا خالی بھکیاں دیکھ پچھتا نہیں اسے بحری اندر چبیلا تے سی موتی ملن گے پرت کے جاؤ نہیں بھکے مخبری کر دینے موتیاں دی جھوٹ سچ نکھیڑ گھبرا نہیں اسے شاخ گلزار گلاب کھڑدا خار ویکھ کے حوصلہ ڈھانا ہی شاباداں دے ڈیرے آنکھاں پالو توبہ ایڈا نتھ نہ پچدا رہی پلٹ جھپٹ شاباد شکار کردا کاں وچ مردار دے پھسدا رہی شاباد افلاک پرواز کردا کاروڑیاں دی خاک پھکدا رے زندہ رب تے رب اے زندیاں دا نقطہ سمجھ گلزار اے سچ دا رے اے عمل تیرے اج ساتھ برابر تے سانو سیاہی آن بے عزت کہ توئی سانو یا بچ یادا لت شاہی اے کتنی الفت شفقت شادی اے تیرے اوپر ہوئی شان برابر ملیا تینوں یہ بدلا دتائی دنیا نین برامہ پائی اتنی بات سنائی قسم خدا دی میں او پائی یہ بواری بچ نہ پائی اے
گل سن کے بھائیاں تو غضب دلاں وچ آیا اتے بن تیاری باری اندر او کس مایا لٹکایا ہس کر بنیامین پیارا یہ بات سنا دے بھائیاں جس نے وچ تو ساڈی بواری یہ مورا جا ٹکایا جویں تساں تھی مورا والی اگے چوری ہوئی ایویں اساں چرائی پائی یہ ہور جبان بنا کوئی دیو جواب جو اس دیاڑے یہ مورا تساں چرائیاں تے جاتو اساں بھی چوری لیتی یہ آنکھ سنا دے بھائیاں اس جواب سارے بھائی چپ لوگے یک باری رل مل بیٹھے حیرت اندر یہ بنی مصیبت باری کتنی مدت دعا نال پھرا کہانی جلدی نال بچھوڑا پاون یا سانو بات نہ بانی حکم دتا جو چور بنا کری رکھ لے بھائی تے مکری فریب نہ کیتا یوسف اے امر جن رب سائیں اے سنو حقیقت جو کر اس دن اے گرمی عدالت ہوئی اے نقل کتابوں ذکر سنا مینو علم نہ کوئی اے قانون مصر وچ ہے سی تے جو کوئی چیز چراندا مال برابر دونا اس تھی یا بدلا بھری آ جاندا اور جو کرے یوسف ابن مصر دا تے اس دن میں سندا اے طلب کرندا بدلا معلوم تے قید کی نہیں فرماندا اے بھی حکمت کیتی اس دن یا خالق سر جنیارے آن کھلے جد صاحب زادے یاد چیادہ حالت سارے کہ یوسف آکھیا ملک تساڈے
جو کوئی چیز چراوے شرع یعقوب نبی دی اس پر کیا فرمان سناوے کہنے لگے جو ملگیا ساڈے وجہ ساری عمل کماندا حکم شریعت برس برابر او قید کرایا جاندا اے بچ مصیبت عمل برابر تے مسئلہ حق یہ سنایا وَحُسْنُ قَوْمٍ مواحد مومن شیرازی فرماوے مسئلہ یک جو بولنی عالم تھوڑے جارت ناندے تے بہتے لوگ مخالف گری دشمن بنے نہیں ناندے سنو حقیقت بنا جس دامی یہ حق بیان سناوے اور سنو حقیقت اے بنا جس دامی یہ حق بیان سنایا قید حسین ان چوری ساڈا یوسف نے فرمایا اے سبنا فکر پیا وچ دل دے تے کرنی کیا ایسا لگے ادھر جواب کیوں آ گیا ساڈا یہ بنا پیا رے اگے اوڑک وچ دربار کھلو کر بولنی ارد تمامی کر کر صفت سوالی والے پیشی حضور گرامی کہ جو جو شفقت اس سرکاروں ساڈے پر ہوئی صاحب کرم حضور برابر دہور نہ دے کیا کوئی جمیں نوازش شرف غریب تے پایا دے جنابوں اور ساتھی ذکر نام کیتا جائے باہر حد حساب شفقت کر پردیس کارن ایسا کر کمایا کھول خزانہ دولت خانہ دے مفتی اناج دیوایا دوجی وار اسی جد آئے خالی درہم دیناروں وافر دانے راما لا دیں
بخشی ودے سرکاروں اور ضیافت عزت سانو تیج میں یزور ہوئی اے شفقت پردیسیاں پر تے نہیں کرے دا کوئی تے شفقت ہن دی بڑی امید سانو یا عرص خیال جماوے اے صاحب شرم نہ کرم گھٹا وڈی وجہ سا خفی آوے نظر کرو مسکینہ عبد تے بخشوا چور یسانو یوسف صاف جواب سنایا یا جلدی نانو اے جو کر حکم یعقوب نبی دا یا پورا عمل کر جن شریعت عمل سنایا گیا اپنا دخل نہ دیسا پیش عدالت ارزاں کر گئے کون خلا سی پاوے اے بنیامین تو ساڈا بھائی اے قید کرایا جاوے عجب ہویا تسی آپ زبانوں تے بنو اولاد رسول تے بن کر پاک پیغمبر زادے یا تار کرو مجہولا یا چوری کنو تو سانو دل وچے یا ہرگز خوف نہ آوے اے پیوٹھی چوری ویچیا مینوں دیو گل یاد کراوے ویا پر بھائیاں نو اس گل دی تے سمجھ نہیں آوے کوئی دور ہوے سب عقل گیا سو دیو گل یاد کرائی. یہ پروگرام RQ کیسٹ سینٹر منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے. بآواز علی احمد صابری آفسانہ والیوم نمبر 6. کہنی لگے تسا اک فرمایا یا نہیں خلاف سنایا اور جو کرے اس نے ایس جناب یا چوری مال اٹھایا گئی وڈا یوسف یا صاحب حسین گرامی اس بھی
چوری اس بھی چوری کیتی آئی تے عمل کمال خمی غارت کر کے ہسیا یوسف وجد بول رنگ وٹایا نا شرمندہ ہومن بھائی تے برکائی کو نہ چایا تسی برے تسی بڑے انہاں چوراں تسی برے انہاں چوراں نالوں تے اتنی بات سنائی وجہ کر یوسف چوری کیتی اے نالے اسری دے بھائی وَيَبْدَئِ ستارہ کھوال سنانی تے محمد بھائیا تائیں جے کر چوری کیتی وہ سب ویاتے دسی جائیں تو جو حالا سن کر عمل صفا پامن سن کر چوری مقبول دی صدقے صد کیا جاون بچ تفسیر یوسف دے راوی صحابت خبر لیا تو جو کر چوری کیتی یوسف بیان سنایا یوسف دی جو نانی آئی ورائی دی مائی بت پرستی کر دی آئی یہ دینوں خبر نہ کائی حضرت یوسف ڈٹھایو سنو یا نالے یا پیاری شرک و غیرت ہو گئے دوانو یا سنو یا حقیقت ساری اور سجدہ کرنے لگے جس ویلے دیمائی گام سنایا یہ نظر بچا کر ٹھاکر اس دام یوسف پگڑی اٹھایا ہر شے اپنا اصل وکھا دے اس وچ شک نہ کوئی ابراہیم پیغمبر والی یہ بات برابر ہوئی کہ اس دا باپ بٹھا کر گھڑدان ویا ذر مشیرک بھارا غارت کرے خلیل ربانا کہ پیش نہ جاواں بے چارہ ایک دل ابراہیم نبی نو تے شوق دلے ادچ آیا یا فرصت پا کر ٹھاکر دوئی یا گل وچ رسا
پایا اور چھک لیا بچ گلی دے اے بولے نبی ربانا لے لو ٹھاکر لے لو اج سنیے نار جہنم جانا اے ویکھن والے مشرک آکھدے وا سختی بے ادبی ہوئی اس لڑکے نو خوف نہ آوے قدر شناس نہ کوئی باپ نبی دے توئی لوگاں جس نام دا حال سنایا اس فرزند تو ساڈے توئی اگ بلا شک لایا رب دی وحدت نو کی جان بت پرست انکارے نانی دام جد ٹھاکر چایا یوسف نبی پیارے ادھر ادھر دوڑن لگے دوڑن جی سدائی ماں پتر خوش حالت ہسنی جے اس نو خبر نہ کائی زن کیتا اس یوسف اوپر آکھیے ہر نہ کھوائی دوجی چوری اور سناواں اج میں حقیقت ہوئی اے لڑکا سی اجے یوسف سونا تے مر گئی ماں یا پیاری اے بنیامین ہوا جد پیدا یا سنو حقیقت ساری ایک دن بین یعقوب نبی دی سوالنی ہوئی اتنا گھر برکت آل اولاد دے میں فرزند نہ کوئی یا نبیا اکرام مالا دے دے فرزند پیارا نال محبت اس دے توئی یا آکھیا نبی یا سوارا یوسف باجو باقی یارا تلے جا جو من بھاوے تو پھر بہن یعقوب نبی نو تے بولی جبان اب سناوے جے بخشو تم یوسف لیسن تے آکھیں بہن پیاری یا دونوں جھگڑن آپس اندری اور سنو حقیقت ساری
آخر یوسف اوپر گیتا یا دعا برابر حصہ ایک ہفتہ واری ہوئی یا ختم کی تو نے قصہ او پہلا حصہ یوسف تو پپی گھر لیا باپ آیا جب لین یوسف راوی خبر سنا اے دل بی بی دایا جب آیا یہ اڑ کی حضور لیا تو گھر میرے